جی اتوں کوئی روندا جاوے تے رحمت تو خالی گیا کہ نہیں؟ بول بول اچھی آواز نال۔ اللہ فرماندا ہے میں اپنا قانون بدل دیاں گا پر محمد کریم دی صحبت وچ بیٹھن والے نو کدے روندیاں خالی واپس جان۔ سب رحمتاں دا مرکز حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ ایک میرا بھرا بیٹھا ہے تواڈے جلسے دے وچ، وہ بڑا حیران بیٹھا میرے ال ویکھ کے، یا تے انہیں اگے انہوں کسے بچایا ہے بھئی جڑا مولوی آندا پیا ہے نا اے رسول نو مندا، وہ ہن سوچن چ پیا ہویا ہے بھئی وہ سورا مینوں کوڑ ماردا رہا اے تے مندا چنگا بھلا، یا وہ سوچ چ بیٹھا ہے، نہ وہ سر ہلاندا ہے، نہ وہ خوش ہوندا ہے، نہ وہ روندا ہے، نہ ہسدا ہے۔ میں بھی تے تسی بھی دعا کرو اللہ پاک او دا شبو دل دا دور کرے۔ تو آمین پھر بھی نہیں آکھے، سارے آخو نا آمین۔ اللہ اللہ، توجہ ہے؟ مرکز تمام رحمتاں دا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اور سنو، چلو آج تے ساری رات بیٹھے جو ہاں، ٹھیک ہے نا؟ تھک تے نہیں جاؤ گے نا؟ بی بی آ گئی ہے ایک حضرت نبی کریم دے پاس، حدیث تے قرآن دوہاں دا رلواں قصہ۔ حضرت خولا آ گئی، ہاں ہاں آئی نا۔ اس وقت حضرت عائشہ صدیقہ کانت تغتسل شق راس الایمن من راس رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت نبی کریم نو وہ غسل دے رہے ہیں اللہ دے پاک رسول، اما عائشہ صدیقہ سجا پاسا سر دے اتے ختمی صابن نما لگا کے تے وال صاف کر رہے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے۔ وہ حضرت خولا بی بی آئی، دو معصوم بچیاں بھی نال، انگلاں دے لائیاں ہوئیاں تے سامنے آ کے کھلو رہی تے آکھن لگی یا رسول اللہ، اے اللہ دے پاک پیغمبر۔ نبی کریم فرمایا کی گل ہے؟ آخر لگتی ہے ان زوجی طلقنی، میرے خامد نے مینو طلاق دے چھڈی۔ اے لفظ بولیا میرے خامد نے تے پچھوں دستور آندا پیا یہو جہ لفظ جے خامد بولے تے عورت نو کی ہو جاندی ہے؟ طلاق ہو جاندی ہے۔ یا رسول اللہ میں تائیوں تواڈے کول آئی ہاں کہ میرے اتے طلاق ہو گئی ہے، اے معصوم بچیاں نے تے میں کھاندی پیندی عورت ہاں، آخر میری جوانی تے اجن تڑی ہے، میں کو بڈھی تے نہیں ہو گئی، جے میں شادی اگاں کراں تے میریاں بچیاں دوسرے دروازے تے رول مرن ہے، سکے باپ دے بغیر کون پالے پرائیاں دھیاں نو، تے جے کر میں شادی نہ کراں تے میری نیک زندگی نو بھی داغ لگن دا خطرہ ہے۔ جوانی ہر بشر پہ ماجرے الزام ہوتی ہے، نگاہ نیک بھی اس عمر میں بدنام ہوتی ہے۔ اس واسطے یا رسول اللہ جی کئی تجویز فرماؤ، آج میں دوبارہ پھر اپنے خامد دے گھر آباد ہو جاندی تے میں اسی طرح خوشم خرم رہ جاندی، آزاد آباد رہ جاندی، یہ طلاق ختم ہو جاندی۔ اللہ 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 دے پاک پیغمبر فرماندے ما انزل اللہ فیک بامرک من شیء یا خولا، او خولا مینوں اللہ دی قسم ہے اللہ نے کوئی نواں حکم نہیں نازل کیتا، اجے تھوڑی وہ پرانا قانون آندا پیا ہے تے پرانے قانون وچ واقعی تینوں طلاق ہو چکی ہے تے مینوں اتنا اختیار نہیں کہ میں اللہ دیاں قانوناں نو توڑ دیاں، حلالاں نو حرام کر دیاں تے حراماں نو حلال کر دیاں، میں تے اللہ دیاں کیتیاں تے شاکر رہنا ہے۔ اس واسطے رو تے بھاویں ہس، میرے اختیار وچ کوئی نہیں۔
انزل اللہ فیک بامرک من شیء یا خولا، اے خولا بھاویں رو تے بھاویں ہس میرے اختیار وچ کوئی نہیں، کیوں اللہ جے تڑی اپنی مرضی نال حکم نازل نہ کرے، میں اپنی مرضیاں نال اللہ دیاں حکماں نو توڑن جوگا کوئی نہیں، نہ میں سفارش کرن جوگا، نہ میں اللہ نو مشورے دین جوگا۔ ساڈا اللہ جڑا مشوریاں تو پاک، سفارشاں تو پاک، حکومتاں تو پاک، وسیلیاں تو پاک، جیوڑیاں تے دھویاں تے طفیلاں تے ہاڑیاں تو پاک، اپنی مرضیاں نال کردا۔ ربک یخلق ما یشاء و یختار ما کان لهم الخیارا، ربک یخلق بناندا تاں اپنی مرضی نال، بنی ہوئی نو چلاندا تاں اپنی مرضی نال، چلدی ہوئی نو چڑدا تاں اپنی مرضی نال، میرے اختیار وچ کچھ نہیں، اس واسطے رون دی ضرورت کوئی نہیں۔ فرجئی واپس چلی جا بی بی، میرے اختیار وچ کچھ بھی نہیں ہے۔ مگر مائی دے دل وچ انجے طرح خیال ہے کہ آخر اللہ دے رسول نے، پھر بھی اللہ دیاں گلاں ہوندیاں تے اپنے رسول نال ہوندیاں، ساڈے نال تے کدے کوئی ہی نہیں، گل کیتی بھی کوئی نہیں، پھر بھی جے گلاں ہوئیاں تے اللہ تے رسول دیاں ہونیاں، پھر دوجے پاسوں پرت کے آ کے کھلوندی ہے تے کہندی ہے اللہ دے پاک پیغمبر مہربانی کرو، مہربانی۔ عائشہ صدیقہ کہندی لائی کہ انی ہٹ جا پیچھے، نبی کریم فرما دے نا نا عائشہ، جے سینے تو وال پٹیا جاوے پتا اس نو لگدا ہے کتنی پیڑ ہوندی ہے، جے خیر خائی نہیں کر سکدے تے جھنکا تے نہ دے اس نو، ہائے ہائے لے کے انی ہٹ جا پیچھے۔ نبی کریم فرماتے نا نا ایسا محلن محلن وصبری ولا تشتدی علیہا، سختی نہ کر، سختی اگے وہ اجڑی پجڑی ہے، اگے وہ لٹی پٹی گئی، جوانی وہ جوکھا پا گئی، بچیاں وہ رل گئی، خاواں دوتے نے بے محبتی تے بے میری دا ثبوت دیتا ہے، تو ادھر تو بھی ڈرکے تے جھڑکا دین لگی ہے کوئی نہ جے کر خیر خائی نہیں ہو سکتی تا دل دکھیاں دے دل مزید دکھان دی ضرورت نہیں۔ اللہ اللہ، مگر بڑی نرمی نال اللہ دے رسول نے فرمایا ما انزل اللہ فیک بامرک من شیء، اللہ نے نواں حکم کوئی نہیں نازل کیتا ایسا تے بی بی جٹ کے تے آن دے نا، جے جھپیڑے نہ آن تو وہ تھوڑی ایمان دے مزے دا پتہ بھی لگدا ہے، بھاویں جیڈا ہی اچھی شان اللہ ہوئے، بھاویں اللہ دا رسول ہے، مقبول ہے، سید الفہول ہے، ساری کائنات دا سردار ہے، پر اللہ تھوڑے تھوڑے جھپیڑے دیندا ہے تکلیفاں تاکہ پتہ چلے کہ بدھی چھٹی دا مالک کون ہے۔ سارا جہان توڑے، سارے جہان وچ بہت بہت بڑے رنگیلے تے کہیلے تے بہت بڑے اکیلے تے شکیلے، بلکہ ساری کائنات تو وڈا سراج منیر اللہ دی لگی ہوئی سالم نئے دا لاڑا ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اللہ دی پوری دنیا دے باغ دا پھمو ہے محمد پاک، اللہ پاک دی ساری کائنات دے لینڈ لاٹاں دا سردار ہے محمد پاک، مگر پریشانیاں اللہ دیندا تاکہ پتہ چل جاوے کہ جے توڑی پریشانیاں نہ آن او توڑی خالق تے مخلوق دا پتہ بھی نہیں لگ سکدا، تے جے پریشانیاں نہ آن تے او توڑی رنگ بھی ایمان دا نہیں چڑھ سکدا۔ عاجز مہندی سب دکھ سہندی، انجے نا عاجز مہندی سب دکھ سہندی، وت تلیاں تے چڑھ باندی، تن من چیر چراوے کنگھی تا زلفاں وچ وہندی۔ عائشہ صدیقہ نے فرمایا یا رسول اللہ میرے ہتھاں تے رنگ چنگا ہے، نبی کریم فرمایا ہاں رنگ تاں چڑھیا جے پہلے رگڑے جلن نہ مہندی نے، جے توڑی رگڑے لگن نہیں جھپیڑے آن نہیں وہ توڑی رنگ نہیں نہ چڑھدا،
مومن ہوئے چھوٹا یا وڈا اس نو تھوڑے گھنے رگڑے ضرور ملتے ہیں، پریشانیاں لازم آدیاں، پریشان نہ ہوئے تے نہ خالق تے مخلوق دا پتہ لگتا ہے تے نہ ہی درمیان وچ اس محبوب بندے دی محبت دے معیار دا پتہ لگتا ہے۔ اللہ دے پاک پیغمبر بھی پریشان ہو گئے تے او مائی خولا بھی پریشان ہو گئی، جلے مایوس ہوئی نا مایوس تے تھوڑا جا دور ہٹ گئی، دور ہٹ کے تے کہن لگی میں تے سمجھدی ساں بھئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ کے میریاں مصیبتاں تے دکھ ٹل جانے، یہ تے ہن پتہ چلیا ہے کہ نبی پاک دے اختیار وچ بھی گل بدھی چھٹی والی، بدھی چھٹی دا مالک کون ہے؟ سچی سرکار کون ہے؟ کل جگ دا کلتار کون ہے؟ حاکم مختار کون ہے؟ ساری کائنات نو انتظار کہندی ہے، محمد نو وپار کہندے نال ہے، اللہ نو پیار محمد نال ہے، پر محمد نو انتظار اللہ پاک دی ہے۔ ایتھے تے پتہ چلدا ہے کہ چھوٹے وڈے سارے ہکے کھاتے دے ہیں، مرضی دی اپنی، تے پھر انج کیوں نہ کراں کہ میں آپ کیوں نہ درخواستاں دیواں اللہ پاک دے دربار وچ، وہ بہانہ بنتا پیا ہے تے اللہ پاک ادو قانون پہ بدلتے ہیں کہ تاکہ محمد پاک کو خالی ہٹ کے جاوے، اے بی بی روندی ہوئی تے کتے محمد پاک دی نبوت تے دھبا نہ لگ جاوے، پتہ چل جائے کہ اللہ اپنے قانون تے واپس لے لیندا ہے۔ محمد دی شکایت برداشت، جتھے وہم ہی ہوئے پیغمبر دی شکایت دا اللہ برداشت۔ اللہ دے پاک پیغمبر غسل فرما چکے نے تے حضرت خولا دور جا کے معصوم بچیاں دے دوواں دے ہاتھ انج کر کے اتے کرائے تے آپ انہاں نوں کہندی ہے میریاں بیٹیاں میں ہن منگنی ہے دعا اپنے اللہ کولوں، تسی اگے کہندیاں سو ابا ابا، ہن ابا نہیں کہنا، کہنا ہے ربا ربا، تسی اگے کہندیاں سو ابا ابا، ہن ابا ابا دی گل نہیں، ہن ربا دی گل ہے۔ معصوم بچیاں نو پتہ کوئی نہیں ربا کون ہوندا ہے تے ابا کون ہوندا ہے، او تا ہاتھ کر کے ربا ربا کہی جاندیاں تے بی بی کی کہندی یا من یرا ما فی الضمیر و یسمعو، یا من یرا ما فی الضمیر و یسمعو، انت المجید لکل ما یتوقع، یا من یرجى للشدائد کلھا، یا من الیہ المشتقى والمفزع، ما لی سوا قریب بابک حیلۃ ولئن رددت فأی باب اقرع، ما لی سوا فقری الیک وسیلۃ بالافتقار الیک ربی اجزع۔ اے میرے اللہ یا من یرا ما فی الضمیر و یسمع، او دلاں دے راز جانن والیا تے دل دیاں گلاں نو سنن والیا، زبان دیاں گلاں نہ کہ دیاں دل دیاں گلاں، یا من یرا ما فی الضمیر و یسمع انت المجید لکل ما یتوقع، سنن تے جانن والے اللہ، زمین نو جدوں پیاس لگدی ہے او گنگی بھی ہے تے بوڑی بھی ہے تے لولی لنگڑی بھی ہے، ٹرن جوگی بھی نہیں، بولن جوگی بھی نہیں، خود جدوں سمجھدا ہے کہ زمین نو ضرورت ہے پانی دی، بدلا نو خود کھچ کے لیا کے انہوں پلا دینا پانی، تے میں تے زبان نال مگدی بھی پئیاں، میں اجڑی پئیاں، سارا کچھ لٹ گیا ہے، معصوم بچیاں جھک گئیاں تے میرا ترکا مک گیا ہے، میرا خاوند میرے نالو رس گیا ہے، میرا پورا گھر لٹ گیا ہے، اللہ پاکا نشانہ تیری قدرت دا تان چک گیا ہے، میں فقیرنی دعا کر رہی ہوں جی میں زمین دیا پیاسا بجھا دینا ہے، میں غریبنی دی پیاس بجھا دے اللہ پاک۔ مالی سوا قریب بابک حیلۃ، ہائے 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 ہائے، مالی سوا قریب بابک حیلۃ ولئن رددت فأی باب اقرع، میرے پاس سوا تیرے دروازے دے ہور کھٹ کھٹا کوئی نہیں،
میں تیرے دروازے نو ہی کھٹکھٹا سکدی ہاں میرے کول ہور تے جے کر تیرے بنا کوئی ہو رے تا او مینوں دس دے میری نظراں وچ سوا تیرے مشکل کھولن والا جے تیرے بغیر کسے دی ذات وسیلہ بندی تا محمد پاک کو رو کے میں خالی نہ ہٹ دی معلوم ہوندا وسیلہ بھی تو ہے ہیلا بھی ہائے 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 وسیلہ بھی تو ہے ہیلا بھی تو ہے میری تدبیر بھی تو ہے میرا منیر بھی تو ہے میرا مقیم بھی تو ہے میری تنویر بھی تو ہے میری تصویر بھی تو ہے میری توصیف بھی تو ہے میری تشریح بھی تو ہے میری تصویر بھی تو ہے میری تفسیر بھی تو ہے میری تقریر بھی تو ہے مالی سوا فقری الیک وسیلۃ بالافتقار الیک ربی یجزو اللہ جے کہ وسیلے نو مننا ہے تو میرے کول وسیلہ موجود ہے یا کیڑا وسیلہ بالافتقار ہے یہ وسیلہ ہے جو تیرے بغیر ہور دروازہ کوئی نہیں تے میرے بغیر ہور ایڈا بھکھا تے اجڑیا کوئی اجے دعا پئی منگدی ہے بی بی تے نبی پاک عائشہ صدیقہ نو فرماندے نے محلن محلن ذرا ٹھہر عائشہ مینوں یار دی سنن دے اللہ سوری جی سنن دے تے پتہ ہے حضرت خولہ دے خاوند نے کی آکھیا ہا آکھیا کی سی ماں کیسے او جے دا نام زہار ہے انت علیہ کا زہر امی تے اس وقت دا قانون سی جڑا اے لفظ کہہ دیندا سی تے عورت مرد تے ہمیشہ واسطے اللہ اللہ تاں جے نبی علیہ السلام تے وہی نازل ہوئی پوری سورت اللہ پاک نازل کیتی تے سورت وچ اللہ فرمایا میں اگلا قانون واپس لینا اگلا قانون جے اے مائی تیرے دروازے تو روندی پیچھے ہٹ جاوے تے تیری نبوت تے دھبا آندا ہے میں اپنے قانون تے واپس کر لواں گا محمد تیری مرکز رحمت نبوت تے داغ آنا میں پسند نہیں کرتا اس بی بی نو سڈ کے آنکھ اپنے خاوند نو بلا کے لایا آوے آ گئی نبی کریم فرمایا جا ون کے بلا کے لایا اپنے خاوند نو نبی علیہ السلام دے دربار چائے نبی کریم فرمایا او میاں اللہ پاک فرماندا ہے تو اے تھوڑی جی اے چٹی ادا کر دے تے طلاق طلوق کوئی نہیں تو تے تیری بیوی ہسو وسو رسو کھاوا اپنے گھر دے اندر آئندہ واسطے اللہ نے ایک عورت دے خلوص تے محمد پاک دی مرکز نبوت دے رحمت دے تقدس دی وجہ تو پوری امت واسطے قانون بدل دیتا آئندہ واسطے کوئی بندہ اگر اپنی بیوی دے بارے چ او لفظ آکھے تے او طلاق نہیں بنے گی زہار بنے گا چٹی اللہ لے لیندا ہے تے طلاق نہیں ہون دیندا ساری رحمتاں دا مرکز کون ہے شاباش بولو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ نے اپنی رحمت نبوت دا تقدس دکھاون واسطے جو اشعار پڑھے تو وہ بھی سنا لینا ٹھیک ہے مینوں کو مول نہیں لینے پیندے ضرور سناواں گا مگر یہ ہے کہ وہ اتفاقی ذہن تے آندے نے شعر یہ سن لو جی مینوں ذہن تے اگر شعر آ جان تے میں 100 تک بھی جا سکنا تے جے نہ آون تے آوندا ایک بھی نہیں میں ہوں خواہ بخواہ اپنی جھوٹھی تعریف کہڑی کراں یہ ہوندا ہے اللہ دے قبضے چ اے جڑا سرکاری کپا ہے نا اس نو جی اللہ کھولے تے کھلدا ہے نہیں تے اس جی بٹ ہے ہی جہان وچ کوئی نہیں میں گجرات وچ پڑھیا خطبہ 1 گھنٹہ تے 45 منٹ ایک جامعہ دی طالبہ سی اللہ پاک ہر دیاں دیاں بہناں نو شرم و حیا دے اس اللہ دی بندی نے لفظ بلفظ میرا خطبہ لکھ لیا ضیاء القادری دے مدرسے چ میں پڑھیا 45 ورقہ اس بی بی نے لکھیا شاہ صاحب دی خدمت چ نہ دیتا بھئی علامہ نو آکھو وچوں غلطیاں کٹ دے مینوں سویرے شاہ صاحب نے فرمایا بھئی یہ خطبہ جڑا تو رات پڑھیا ہے اس بچی نے لکھیا ہے تے او پردے چ آ کے بیٹھ دی ہے تے توں تے میں کٹھے بیٹھے ہاں توں اے پڑھدا جا اچا اچا تے غلطیاں کڈدا جا تے او سن لے گی میں آخیا غلطیاں تے میں تا کڈنا جے مینوں آندا ہی ہوے تو جدوں مینوں آندا ہی نہیں ہاں یہ ہے کہ میں او دا لکھے ہویا پڑھنا
جتھے لفظ کو غلط لکھے ہویا وہ پتہ چل جائے گا بھئی غلط لفظ یا صحیح ہے، باقی یہ مینوں پتہ نہیں کہ میں کی آکھیا تے کی انہاں آکھیا چلو ایو ہی کر چھڑ تو پر چھڑ جڑا لفظ غلط لکھیا ہوا صحیح کر چھڑ تے جڑا تینوں ہی پتہ کوئی نہیں اللہ ہی معاف کرے تے اسی معاف کرے۔ یہ بندے دے اپنے وس نہیں ہوندا، بعد ذہن چلدا ہے۔ ہن جدوں خطبہ شروع کیتا ہے نبی علیہ السلام دے درود مقدس دے الفاظ جدوں آئے نا میرے ذہن وچ اتنا تخیل بھر گیا کہ میں آخیا 2 گھنٹے تک میں صرف درود پڑھنا۔ پھر خیال پیدا ہو گیا بھائی ساتھی کہن گے پتہ نہیں اب عربی زبان چ کی آکھ رہا تے کی نہیں آکھ رہا، کئی تے ہاں دے ساڑے انج کہندے نے بھائی عربی چوں گالاں کٹ گئے تے تانوں پتہ کوئی نہیں لگا، حالانکہ میں تے ابو جہان نبی علیہ السلام دی تعریف دے لفظ آکھے اللہ اوہ لفظ قبول فرما لوے۔ اچھا خیر توجہ ہے، گل سنتے پے ہو کہ نہیں؟ شاباش، سمجھ آتی پئی ہے؟ ہاتھ کھڑا کرو جنہوں سمجھ نہیں پئی ہو، چلو ہوں خیر ہے۔ اج صرف تسی یہ پکاؤنا ہے کہ اللہ دے پاک رسول اللہ دیاں رحمتاں دے کی نے، شاباش بولو، اللہ دیاں رحمتاں دا مرکز بن کے آیا ہے تے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بن کے آیا ہے۔ یہ وجہ ہے کہ اللہ دے رسول دے ہوندیاں کوئی نبی نہیں بن سکدا، رسول دے کسے مقام تے ہوندیاں کوئی نبی کہلوا نہیں سکدا، محمد پاک دے ہوندیاں کوئی مصلی تے بولو مصلی تے محمد پاک ہون تے آدم نہیں مصلی تے چڑھ سکدا تے متلی کیویں چڑھ جاتا ہے؟ محمد پاک ہون تے نوح علیہ السلام نہیں مصلی تے چڑھ سکدا، محمد پاک ہون تے حضرت ابراہیم نہیں مصلی تے چڑھ سکدا، بلکہ جبریل کہندا آؤ حضرت صلی قد تقدم فصلی بہم، اگے آ مصلی تے چڑھن دا حق سوا محمد دے اللہ نے ہور دتا بھی کسے نو کوئی نہیں کہا۔ تے جے میدان قیامت دا لگ پوے تے اللہ دے عرش معلا دا سجا پاوا پکڑ کے رو رہا ہے محمد پاک، 1,24,000 پیغمبر کول مخلوق جاندی ہے تے ساری مخلوق نو جواب دیندے تے کہندے نے میاں جے گل مکدی مکاونا چاہندے ہو تے فاتو محمدن، ساڈے وچوں ہر بندے دے ذمے کچھ نہ کچھ کوئی قصور کوئی غلطی کوئی لغزش ہے، اج اللہ دے اگے جے بولن جوگا ہے تے صرف محمد ہی ہے، ہور کسے دی طاقت کوئی نہیں۔ سا کیوں؟ او دعا دا معنی ہے اللہ دی رحمت منگنی، اللہ دی رحمت اج او منگے جڑا اللہ دی رحمتاں دا مرکز ہوئے، کیونکہ مرکز محمد پاک ہے، اس واسطے خود رسول بھی آکھن گے جاؤ تے محمد دے پاس جاؤ تاکہ دعا کرے اللہ دے دربار وچ۔ گل سمجھ آندی پئی؟ اچھا میرا یار ایک اٹھ گیا داڑھی منا، اللہ کرے پھر آ جاوے۔ اللہ اللہ سب رحمتاں دا مرکز آخو وجود محمد مصطفیٰ۔ ہاں اس واسطے اللہ کریم نے ہر چیز نو کھچ کے لے آندا محمد دے کول، جے محمد نو کھچیا ہے تا اپنے کول۔ ایک ایک ذرا کائنات جے آوے تا تر کے آوے محمد دے پاس، کیوں جو رحمتاں دا مرکز کون ہے؟ محمد مصطفیٰ۔ اللہ ہر چیز ٹر کے محمد دے کول آوے تے محمد جے جاوے تا بولو ہاں محمد دا مرکز اتے کائنات دا مرکز ٹر کے آیا تا محمد دے کول، قرآن ٹر کے آیا تا محمد دے کول، توحید دا اعلان ٹر کے آیا تا محمد دے کول، ربیع الاول دا میدان ٹر کے آیا تا ہائے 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 لائن ایک دوسری نکل گئی ہے ربیع الاول دی، میرا خیال ہے تھوڑا جہا کھینچ لوی ہے اس نو بھی۔ اللہ نے روح موڑ دیتا ذرا ذرا کائنات دا محمد وال، تاکہ پتہ چل جاوے کہ اللہ دیاں رحمتاں دا مرکز بنیا ہے تا محمد مصطفیٰ بنیا ہے، ہور کوئی چیز نہیں۔ حتیٰ کہ رمضان دا رخ موڑیا تے محمد وال، قرآن دا رخ موڑیا تے محمد وال، اعلان دا رخ موڑیا تا محمد وال، ربیع الاول بہار دے میدان دا رخ موڑیا تا محمد وال۔ ربیع کہندے ہیں بہار نو، ربیع کس نو کہندے ہیں؟
بہار نو سارے جہان تے بہار رحمت نال ہوندی ہے. اس واسطے اللہ کریم نے محمد کریم دی پیدائش ربیع دے مہینے چ کیتی ہے تے نبوت دی افزائش ماہ رمضان دے مہینے چ کیتی ہے تاکہ پتہ چل جائے رمضان نری معافی ہے، رمضان نری برکت ہے، رمضان نری رحمت ہے، رمضان نری معافی تے مغفرت ہے تے ربیع الاول نری بہار ہے. محمد دی لگی تار ہے، مخلوق نو لگی انتظار ہے. اللہ پاک فرماتا مینوں بھی اس طرح دے نال پیار ہے کہ جویں ربیع الاول دی بہار ہے انج محمد ہر کسے دا دلدار ہے. بہار آئیاں تے مسکرائیاں تے محمد نال، ربیع الاول نو رنگ لگے تے محمد نال، رمضان دا شان ودیا تے محمد نال، رات دا شان ودیا تے محمد نال، دن دا مقام ودیا تے محمد نال، نبوت نو رنگ لگا تے محمد نال. قرآن جے ٹر کے آیا تے چار چاند لگے تے محمد دے مرکز بنیا چونکہ رحمت دا. رمضان آندا رہا تے واپس ہٹدا رہا انجے نا، رمضان آیا تے واپس ہٹ گیا، وت آیا تے واپس ہٹ گیا، وت آیا تے واپس ہٹ گیا. اللہ فرماندا ہے رمضان تو آ تے پھر ہٹ جا کیوں؟ مینوں بھی سال نو پہنچ جاوے ساریا رحمتاں دے مرکز دا محبت بنانا ہے تے محمد رسول اللہ نو بنا. انزلناه في ليلة مباركة، ليلة مباركة. او رات میری برکت آکھو، او رات میری برکت کتنی برکت بنی ہے. انزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر، من ألف شهر، من ألف شهر. ألف نکرا شہر نکرے پاسے مضاف ہو جائے تنوین آ گئی. اللہ فرماندا ہے ہزار کامل مہینہ ہوئے، ہزار کامل مہینہ. کیڑا کامل مہینہ جس وچ پیغمبر پیدا ہوون، کیڑے کامل مہینہ جس وچ پیغمبراں نو نبوت ملے، کیڑا کامل مہینہ جس وچ پیغمبراں نو عید آوے، کیڑا کامل مہینہ جس وچ پیغمبراں نو معراج ہوے، کیڑا کامل مہینہ جس وچ پیغمبراں نو فتح نمدی ہوے، کیڑا کامل مہینہ جس وچ پیغمبراں دیاں امتاں دے بھاگ جاگن. ایہو جیا ہزار کامل مہینہ کٹھا ہو ونجے اتنا رنگ انہاں تے نہیں جتنا رنگ اس رات وچ جڑی رات وچ محمد تے قرآن نازل ہوئے. کیوں؟ ساریاں رحمتاں دا مرکز محمد رسول اللہ بنیا ہے. آپ بھی رحمت دا مرکز آکھو نا، آپ بھی رحمت دا مرکز. جیڑی رات وچ قرآن آیا او رات بھی رحمت دا مرکز. جیڑا قرآن آیا ہے ننزل من القرآن ما هو شفاء ورحمہ، او بھی رحمت دا مرکز. تے جیڑا مسئلہ لے کے آیا ہے او بھی رحمت دا مرکز. کیڑا مسئلہ؟ انا کنا مرسلین رحمتا من ربک انہو هو السمیع العلیم. جوان بھی رحمت، اعلان بھی رحمت، بیان بھی رحمت، ربیع دا میدان بھی رحمت، رمضان بھی رحمت، اعلان بھی رحمت. تے جڑا مسئلہ لے کے آیا ہے او بھی رحمت. او کیڑا مسئلہ؟ انہو هو السمیع العلیم. سنن تے جانن والا کون ہے؟ اجے مرکز نہیں بولیا، مرکز جلے بولیا نا تے پھر بندے انج کرتے. اللہ فرماتا ہے نا پہلے تھوڑا جہا پچا نا کوڑی گھٹی تاکہ مرکز دیاں سٹاں بھی لگن تینوں تے پچ جا رہے.
یہ نہ ہوئے نا میٹھا میٹھا ہڑپ تے کڑوا کڑوا، یہ نہیں، پہلے سمجھ کہ ساری رحمت اللہ علیہ. ایک دفعہ بندہ آکھے نا صلی اللہ علیہ تو کتنے لاکھ نیکی دے ثواب ہے؟ 7,25,000 نیکی دے ثواب ہے. ایک وانا جڑا آکھے صلی اللہ علیہ. اور پرانے مسئلے بھلا چھڈو، 7,25,000 7.5 لاکھ نیکی دا ثواب تے اتنے گناہ معاف تے اتنے ثواب مفت. کیوں؟ رحمتاں دے مرکز واسطے جداں اللہ دے کولو بندہ آکھے نا صلی اللہ، اللہ ہور رحمتاں بھیج محمد تے. اللہ فرماتا ہے محمد تے اگے رجیا پیا ہے، ہن بچیاں تینوں ہی دیاں گے، تو بھر جاویں او دی خیر. کوئی سمجھ لگی ہے؟ فرماتے ہیں انزلناہ فی لیلۃ مبارکہ. اے میرے پاک پیغمبر، ہم نے اتارا ہے اس کتاب مقدس قرآن پاک کو. انا انزلناہ فی لیلۃ القدر ما ادراک ما لیلۃ القدر. 2 لیلۃ القدر خیر من 1000 شہر. 3 مرتبہ لیلۃ القدر کو دہرایا. قدر والی رات، جس رات کے اندر محمد رسول اللہ پہ قرآن مقدس کا نزول شروع کیا جاتا ہے، اس رات کو بھی شرف لگا. بڑے اونچے قدر اور شرف والی رات بن گئی. محمد رسول اللہ پہ قرآن نازل ہوتا ہے. تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام. فرشتوں کو حکم ہوتا ہے تم بھی اترو، جبریل کو حکم ہوتا ہے تو بھی اتر، تمام ملائکہ نوری بھی آتے ہیں. محمد رسول اللہ اپنی جگہ پہ متمکن ہیں، جلوہ فروز ہیں، آرام فرما ہیں. اگر اترا تو قرآن مقدس اترا، اترے تو نوری فرشتے اترے، اترا تو روح جبریل اترا، سارے اتر کے آئے. قرآن کا استقبال ہوتا گیا، محمد کا بخت و اقبال بڑھتا گیا. قرآن مقدس آیا. اللہ پاک فرماتے ہیں قرآن کے استقبال کے لیے تو فرشتے جائیں تاکہ قرآن کا استقبال بن جائے، محمد رسول اللہ کا بخت اور اقبال بن جائے. جب اقبال و استقبال کی فراوانی پیدا ہوگی، اللہ پاک کے پاک پیغمبر کو ملتا ہے سلام ہی حتی مطلع الفجر. جس طرح آپ کی پیدائش صبح صادق کو ہوئی، اسی طرح وہ بھی پیغام تھا اس بات کا کہ اب تو آواز دینے والا آ رہا ہے. اسی طرح جس رات کو قرآن مقدس نازل ہوا ہے، اس رات کی صبح صادق تک نری سلامتی سلامتی، تاکہ پتہ چل جائے آواز والا بھی صبح صادق کو آیا اور سعد والا بھی صبح صادق کو آیا. اب رات کا کوئی وقت نہیں، اندھیرے چھٹ جائیں گے، بادل کے آندھیوں کے چھٹ جائیں گے، کفر و شرک ختم ہو جائے گا، دیگرگونی ختم ہو جائے گی، عیاشی ختم ہو جائے گی، بدماشی ختم ہو جائے گی. ہر چیز کا صبح سویرا ہوگا. میرے محمد کی آواز بھی صبح صادق ہے، میرے محمد کریم کے قرآن والی ساز بھی صبح صادق ہے. جب آواز اور ساز ملتی ہے، اللہ کے پاک پیغمبر فرماتے ہیں لا یستجیبون لہم بشیء الا
كباسط كفيه إلى الماء. مار کا اب چوکنے ہوتے ہیں، کہتے یہ کیسی آواز ہے؟ اللہ کے پاک پیغمبر فرماتے ہیں ادعو الی اللہ، میں کس کی طرف بلاؤں گا؟ میں اپنی طرف بھی نہیں بلاؤں گا کہ میں حاضر ناظر ہوں، میں غیب دان ہوں، میں مشکل کشا ہوں، میں حاجت روا ہوں، میری موت و حیاتی برابر ہے، مجھے پکارا کرو میرے نام. اچھا سب رحمتاں دا مرکز حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. محمد پاک کولو ایک چیونٹی دے سر جنہ بھی کوئی کنارہ کشی کرے رحمت وچوں حصہ نہیں لے سکدا. لعنتاں دے بدل وسن او دے اوتے. رحمت دی کڑی تانی ہے جی محمد الرسول اللہ نو رحمت دا مرکز من کے او دی سنت دے سائے دے تلے زندگی گزارے، ورنہ پلے ککھ بھی باقی نہیں رہے. ہاں جی ہر چیز نو ٹوریا تے محمد ول آکھو، ہر چیز نو ٹوریا تا محمد ول کیوں؟ ہر چیز مرکز تے آندی ہے. کتاب انزلنا الیک لتخرج الناس من الظلمات الى النور. ایک کتاب انزلناہ الیک، میں اتوں تیری طرف بھیجی. اتوں ہر پیغمبر ٹر کے لین آندا رہا تے اساں ٹر کے دیندے رہے. تینوں ٹر کے آن دی ضرورت. آدم علیہ السلام آئے 40 سال توڑی روندے رہے تے انہاں رو رو کے منگیا. حضرت موسیٰ علیہ السلام آئے 40 رات توڑی، راتاں کٹیں دے رہے میرے دربار تے رو رو کے منگدے رہے. پیدل چل کے آئے آون والے، رو رو کے آئے آون والے، منگدے منگدے آئے آون والے. انہاں نو کسے نو ایک آیت ملی تے کسے نو ایک تختی ملی. سونیا تو نیندرا کردا پیا سیں تے کچی پکی نیندر وچوں بیدار ہویا ہے. میں رجا پکا پورا قرآن بنا کے خزانہ تینوں 4 پائی دے اوتے بیٹھے نو عطا کر دتا. کیوں دید رسول امین خدا برخاست دے خواب علم نشرا. ہموار بشو بر ای دل دل بگزار بخواب علم نشرا. در ہفت بیست بشو داخل در دوزخ بنظر علم نشرا. قرآن شود بر تو نازل در صدر تو صاف علم نشرا. آپ سینے پر کھلن محمد رسول اللہ دے ذرہ ذرہ کائنات نو. سارا جو کوئی پیغمبر آوے ٹر ٹر کے منگن آوے، چل پھر کے منگن آوے، آوے تے رو رو کے منگن آوے. کمال ہے آدم تیرا تے میرا بابا 40 سال روے تے ایک آیت ملے، مگر محمد کریم نیندر وچ اٹھے تے 6667 آیت اللہ کریم دے دے. اِنَّكَ لَتُلَقَّى الْقُرْآنَ. ایک آیت ملے آدم علیہ السلام نو 40 سال توڑی، مگر محمد پاک اپنے کھچڑے تے ہون تے اللہ کریم پورا قرآن بنا کے محمد کریم نو عطا کر دے. کیوں؟ اتھے آدم نو ضرورت سی، اتھے آدم نو ضرورت آئی کہ ساڈیاں لڑائیاں مک ونجن. لڑائیاں اس واسطے اتھے او منگدا رہا تے ایتھے سانو آپ نو ضرورت سی کہ مشرکاں تے میریاں لڑائیاں مک ونجن. اتھے لڑائیاں مکاون والی آیت
اتھے لڑائیاں مکاون والا محمد رسول اللہ دی نبوت اللہ فرماندا ہے آدم تے میریاں لڑائیاں مکیاں تے آیت نال تے پوری کائنات دیاں تے میریاں لڑائیاں مکیاں تے محمد دی نبوت تے امامت رحمت دے نال ایک پیغمبر چل کے آیا تے اس نے آ کے منگیا پر محمد رسول اللہ نو اسی چلن نہیں دتا نالے سبق سکھایا اللہ فرماندا ہے میں قرآن نو ٹوریا ہے محمد نو نہیں ٹوریا کیوں مینوں پتا سی کہ کل نو کاونی ہے قوم کل نو آنی ہے انہاں کی آخنا میں چھج تپاسے ونڈا اج قیدی کر لیا ماہی نو آخنا میں چھج تپاسے ونڈا اج قیدی کر لیا ماہی نو کوئی سمجھ آئی نہیں تے انہاں آونا تے آ کے آخنا آ گئے تاج اللہ کریم فرماتا نہیں ہوئے آکھن والے نے مکا لے یہ تے چھوٹ پائے اللہ دی رحمت دے دھوتن تے پرنالے ساری مخلوق چلے تے میں اتے تے میرا محمد بھی چالے او تو کیوں پھرنے آلے دوالے اللہ کریم تینوں دس دیا میری رحمت دے پرنالے کیویں ہو گیا اللہ پاک فرماندا ہے میں تے قرآن نو بھی ٹور کے محمد والے آندا ہے تے تو میراسیاں دے بوہے تے محمد نو ٹور کے لائے جانا او تخم دیا تخماں کچھ حیا تے شرم کر جے ساری کائنات ٹر کے آوے تے میرے محمد وال آوے تے جے محمد ٹرے تے آوے کدے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر چل کے آوے تا محمد کول آوے جے محمد چل کے آوے تے خالق کول آوے کسے مخلوق ول نہ آوے ہمیشہ پیاسے بندے کھواں تے ٹر کے آندن کدے کھو ٹر کے کسے دے بوہے تے حیا تو کم لے بے حیا وا آپ تے بیٹھا ہے تو میاں تخت تے مصلے دے اوتے تے کہندا ہے آ گئے آ گئے آ گئے آ گئے اے بیٹھا بندے دا پتر تے نبی کریم آ گئے جٹ تمو کرتے آخر کتنے جنے آ گئے او گئے تو ہن پوچھن لگا بے حیا با شرط خائی کو اچھا چلو آج میں چھڈ دینا نہیں وہ ایک گھر تے ڈین ہی چھڈ دیں تسی پہلے تجھ کو پرائی کیا پڑی اپنی نبیڑ تو پہلے اپنا جگر تے دل دماغ اپنے محمد دی محبت تے کھپا نا تاکہ پتہ چلے کہ محمد الرسول اللہ دا مقام ایسا ہے جدی مثال نہ اس جہان چے نہ اللہ دی دکان چے تے بارش تو بغیر بھی تہاڈا ممبر ہن چوون والا ہے پانی نال توجہ ہے تھوڑا جہا تمہید چ باقی چند منٹ رہندے نے مکا کے تے پھر میں تقریر شروع کراں گا انشاءاللہ ذرہ ذرہ کائنات وچ اپنے رحمت دا مرکز بن کے آیا ہے تے محمد الرسول اللہ بن کے آیا ہے اس واسطے اللہ نے ٹوریا ہے ہر چیز نو تے لے آندا ہے محمد پاک دے کول لیلۃ القدر دی رات بھی آئی تا آپ آئی آخو آپ آئی یہ رمضان آیا تے آپے آیا قرآن آیا تے آپے آیا اعلان آیا تے آپے آیا ربیع الاول دا میدان آیا تے آپے آیا محمد الرسول اللہ اللہ فرماندا جا بالحق محمد آپے نہیں آیا حق نو نال رلا کے آیا ہر چیز آئی محمد وال مگر محمد گرے
تے داعین الاللہ، ہر چیز یہ رفعنا لک ذکرک۔ اللہ فرماندا ہے جتھے میرا ذکر کیتا جائے گا نال میں تیریاں تعریفاں دے باب بھی رکھ چھوڑن۔ جی اشہد ان لا الہ الا اللہ کوئی آکھے گا اشہد ان محمد رسول اللہ بھی نال گڈھ چھوڑیا ہے۔ جی کسے مچھلی دے ایک پر تے لا الہ الا اللہ لکھیا ہویا ہے تے دوے پر تے محمد رسول اللہ بھی لکھ دیتا ہے۔ ہندوستان وچ ایک درخت بھی پایا گیا ہے جے درخت دے اوتے ایک پاسے پتے دے اوتے لا الہ الا اللہ لکھیا ہویا، دوسرے پاسے پتے تے محمد رسول اللہ لکھیا ہویا ہے۔ مچھی سمندر دی دے پراں دے اوتے ایک پر تے لا الہ الا اللہ لکھیا ہویا ہے، دوے پر تے محمد رسول اللہ لکھیا ہویا ہے۔ اے بمبئی وچ پتھر بھی ہو جائے پائے گئے تے ملے ہیں جے ایک پاسے لا الہ الا اللہ لکھیا ہویا تے محمد رسول اللہ لکھیا ہویا ہے۔ اللہ فرماندا رفعنا لک ذکرک، میں ساری مشینری نو لا دیتا ہے، میں سارے دے ذمہ لایا ہے کہ محمد میریاں تعریفاں کردا ہے تے تساں میرے محمد دیاں تعریفاں کری جاؤ، تاکہ پتہ چل جائے کہ ساریاں نبوتاں دا مرکز رحمتاں دا مرکز کون ہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ عقیدہ تیرا ہے؟ یہ ہے عقیدہ؟ او بولو ہے تے ایتھوں جڑا اس طرح رکھ کے تے ایتھوں بنا اس لیے کہ تصور تیرے دماغ وچ ہوندا ہے تو ہٹلر دی نسل وچوں ہے یا محمد پاک نال محبت ہے تینوں؟ چلو میں آج سچی گل نہیں کرتا، ہمیشہ سچی آکھن دی ضرورت نہیں، کدے کدے پھلی کچی بھی آکھ لینی چاہیے۔ انج نہ ہوئے نا کہ پہلی دفعہ تسی تہاڈی تے میری یاری لگ رہی ہے، اللہ کرے دوئی باری میں اتنے آ سکاں صحیح، بہرحال تمہیں چھلنا تے میں ہے انشاءاللہ۔ تساں میریاں غلطیاں کڈنیاں تے میں تہاڈیاں غلطیاں تنقید چلدی رہے تے تاں بندے دی اصلاح ہوندی ہے۔ وہ لیڈر بھی بگڑ جاندا ہے جے تے تنقید کرن والا کوئی نہ ہوئے، وہ قوم ہی تباہ ہو جاندی ہے جڑی قوم دے اوتے تنقید دی طرز تے نہ کیتی جائے۔ شیخ کی طرز پہ قرآن سنائیں بھائی، شیخ القرآن بننا بڑا مشکل ہے۔ ہاں پھر یہ ہے کہ شیخ القرآن آدمی نہ ہو، شیخ القرآن کی طرز پڑھ کے ان کی طرز کوئی بگاڑنے سے الٹا خطرہ ہوتا ہے کہ کہیں آدمی گناہ گار نہ ہو جائے۔ اس لیے بہتر یہ ہے کوڑے رون نالو چپ چنگے، جی کتے ڈو تے آ گئی تے میں بچا کے واپس گھر تے نہیں نہ لے جانے، وہ تواڈے واسطے ہی ہو رہی ہے۔ باقی یہ شیخ القرآن دا خاصا انہاں دے نال خاص سی، دوے تے ہیں نا سارے ڈالڈے جائے، ڈالڈیاں نال کم نہیں بنتا، صحت الٹا بگڑ جاندی ہے، کم اصل نال بنتا ہے۔ اس واسطے اللہ فرمائے انا کننا مرسلین رحمتا من ربک انہ هو السمیع العلیم۔ قرآن کو نازل کیا تو رحمت کے لیے، آپ کو نبوت دی تو رحمت کے لیے، میدان ربیع الاول کا بنایا تو رحمت کے لیے، لیلۃ القدر کی رات بنائی تو رحمت کے لیے، رات کو قرآن نازل کیا تو رحمت کے لیے، آپ کو نبوت دی تو رحمت کے لیے۔ رحمت والا مسئلہ دیا کون سا؟ انا کننا مرسلین رحمتا من ربک انہ هو السمیع العلیم۔ اللہ کی رحمت دے پایا ہے، یہ رحمت والا مسئلہ ہے کہ سمیع علیم۔ ساری کائنات مل جائے، ذرہ ذرہ رحمت بے پایا اللہ کریم کی مل جائے، مگر ایک پلڑے میں محمد الرسول اللہ کی رحمت نبوت کو رکھا جائے، اللہ کریم فرماتے ہیں ساری کائنات ایک پاسے ہو ونجے، دوے پلڑے دے اکیلا وجود محمد الرسول اللہ دا۔ اللہ کریم فرماتے ہیں تہاڈا دل یقین کر جائے گا کہ رحمت تمام نبوتاں دی، مرکز تمام رحمتاں دا وجود محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا ہے۔ اس واسطے اللہ کریم فرماتے ہیں اے رحمت دا مرکز بن کے آیا ہے تاکہ 4,05,000 صحابی جڑے محمد الرسول اللہ دے ہیں انہاں ساریاں وچ رحمت بھر دیتی اللہ پاک نے۔ رحماء
بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من ربہم ورضوانا. اللہ کریم فرماتے ہیں میرا محمد کریم چونکہ ساری رحمتاں دا مرکز بن کے آیا ہے، اس واسطے بلال آیا تو بھی رحمت نال بھریا گیا، چچرا آیا تو بھی رحمت نال بھریا گیا، صدیق آیا تو بھی رحمت نال بھریا گیا. بینہم تراہم رکعن. میرے محمد دی رحمت دا نتیجہ دیکھو، کوئی رکوع وچ رات پہ گزریندا ہے، کوئی سجدیاں وچ رات گزار رہے. رکعن سجدا. اللہ دے پاک رسول کو پوچھا جاندہ ہے، اللہ دے پاک پیغمبر جی اے دسو سارے تو زیادی رحمت تہاڈی نبوت دی کیندے وچ آئی؟ سارے نالوں زیادی رحمت نبوت دی کیندے وچ آئی؟ اللہ دے رسول فرماندے ہیں ایھا الناس ایھا الناس ارحم امتی بے امتی ابو بکری. ارحم امتی بے امتی ابو بکری. ویسے تو میری ساری رحمت نبوت کو حصہ ملیا میرے صحابہ نو، پر میری ساری امت نو جڑی رحمت ملی ہے وہ ایک پاسے ارحم امتی بے امتی ابو بکر، جڑی میرے کلے ابو بکر نو رحمت ملی ہے وہ ایک پاسے جی میرے جی رحمت کہیں کول کائی نہیں، انہیں میرے ابو بکر جی رحمت کہیں امتی کول کائی. اللہ میری رحمت دا مرکز مکہ ہویا نا فتح، مکہ فتح ہویا. ہاں مسلمانہ دا لشکر جلے وڑے ہے نا وچ کھیڈے مکہ مکرمہ دے تے صحابیہ نے رجز پڑھیا اشک چاہ کے. رجز پڑھدے ہویا ایک صحابی اگوں آکھے تے باقی دے پچھوں آکھے. آخر الیوم یوم الملحمہ، الیوم ایک آخے الیوم باقی آخر یوم الملحمہ، الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ. ایک صحابی آخے الیوم تے دوے پچھو کی آخر صحابی پوچھے الیوم اج کی ہو جیا دے، دوے آکھن یوم الملحمہ مشرکاں دے ٹوٹے کرن دا دے. الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ. اب صحابی ایک پوچھے اج کیا دن ہے؟ اگو سارے آکھن اج مشرکاں دے پھڑے اڈاون دا دن، مشرکاں دے گوشت دے لفڑ لان دا دن نے، مشرکاں دے کترے کرن دا دن نے. یوم الملحمہ اج گوشت دے لفڑ لاندے پئے. اس نے لکھیا انہاں نو چیر گھتسائے مشرکاں نو جڑے قبر چٹیندے ہیں اللہ نو چھوڑ کے، جڑے کھوتیاں نو پوجیندے نے اللہ نو. چلو اج چھوڑ دے چلو یار اج بھائی جی نبی پاک ہی وہ جڑے معاف کر دیتا ہے تہاڈا اجر غصہ نہیں چلن گا. الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ. اج دا دن کی ہو گیا ہے؟ ابو صاحب آکھن یوم الملحمہ، یوم الملحمہ. اج گوشت دے ٹکڑے ٹکڑے تے ٹوٹے ٹوٹے ہون دا دن. اج نہ دے ٹوٹے ٹوٹے کر دیں. نبی کریم سن دے پے آن اس وقت اگوں آ گئے تے فرماویں لگے نا نا لا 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 لا. ہن مینوں جواب دے جائے الیوم یوم المرحمہ، الیوم یوم المرحمہ، الیوم یوم المرحمہ. اج دا دیہڑا کی ہو گیا ہے؟ کہ اج دے دیہڑا جتھیاں پا کے ملن دا. مشرک مل ونجے، منافق مل ونجے، کیونکہ مسلمانوں فتح ہو گئی ہے. محمد اج رحمت دا مرکز ثابت ہو گیا ہے. اج میں سینے نال لا کے ملنا ہے، اپنی کاوڑی تے غصے نہیں کڈنے تاکہ دشمن نو موقع نہ ملے. اللہ پاک نے ثابت کر دیتا کہ غصے دے ویلے بھی رحمت بنے تا محمد ہائے ہائے
کافر دے ویلے بھی رحمت بنے تا محمد، انتقام لون دے ویلے بھی رحمت بنے تا محمد، اے رحمت دا مرکز بنیا تا محمد بنیا۔ الیوم یوم المرحمہ، الیوم یوم المرحمہ، الیوم یوم المرحمہ۔ اج دا دن کی ہو گیا ہے؟ غلطیاں معاف کرن دا دن ہے۔ من دخل دار ابی سفیان فهو آمن۔ اج بھی جڑا ابو سفیان دے گھر وچ جڑا آ گیا ہے، بھاویں مشرک بھی ہویا اج توڑی، تے میں محمد اس نو امن دیون واسطے تیار ہاں۔ اللہ اللہ، ساریاں رحمتاں دا مرکز کون بنیا؟ ہاں، اللہ فرماندا ہے ہن تھوڑا جہا فوارا سٹ نہ میرا پیغمبر ہیں، پتہ لگے کہیں پسلی چیز اٹھی ہے، کہیں جگر ٹھردا، پتہ لگے مرکز نبوت تے مرکز رحمت نال تینوں پیار کہڑے کہڑے لوگ ہے۔ شروع کریے، یہ باہر والے پھر آ بیٹھے ہو، کریے شروع، ہاتھ کھڑا کرو جنہاں دا خیال کوئی نہیں۔ چلو چھ کر ایک آدمی ہے، وہ خیر صلاح یہ ہوں مسئلہ یاد رکھ کہ اللہ دیا ساریاں رحمتاں دا مرکز کون؟ شاباش بولو، رحمت دا مرکز کون؟ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تے جتھے رحمت آ ونجے اتھے اجڑدا بندہ، رحمت ہوندی ہے اجڑیاں نو وساون واسطے، برکت ہوندی ہے تھوڑیاں نو ودھاون واسطے، مغفرت ہوندی ہے لڑیاں نو بچاون واسطے۔ اللہ نے رحمت دا مرکز بنایا محمد پاک نو، سجے موڈے نال قرآن پاک دی رکھی برکت، کھبے موڈے نال رمضان دی مغفرت، وچالے آئی محمد دی رحمت۔ اللہ فرماندا ہے نہ اتھے کوئی لڑ سکدا ہے، نہ کوئی تھڑ سکدا ہے، نہ کوئی برباد ہو سکدا ہے، پر شرط یہ ہے کہ جے کر تھوڑ پوے تو قرآن نال بائی کاٹ نہ کرے، جے کر گناہ دی لوڑ پوے تو مغفرت نال بائی کاٹ نہ کرے، تے جے کر اجڑن دی تھوڑ پوے تے محمد نال غداری نہ کرے۔ جے کر انہاں نال نبھا دتی تے بندہ تریہاں سٹیجاں تے سکھ دی زندگی گزارے گا، دنیا دی زندگی بھی اور عالم قبر دی زندگی بھی، عالم حشر دی زندگی بھی۔ اگر انہاں تریہاں سٹیجاں تے ٹھیک رہ گیا تے مننا پائے گا کہ مرکز ہے رحمت دا تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ٹھیک ہے، انشاءاللہ زندگی ہوئی نا تے اس مرکز نو پھر اگوں درخواست کراں کہ ذرا بول لو، جدو مرکز پھر بولیا تے انشاءاللہ ایمان تازہ ہوئے گا۔ آج دے سبق وچ ایو کچھ رہ گیا کہ رحمت الہی دا مرکز ہے تے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اور اگر کوئی ہے تے تھلے تھلے ہے، یہ بلے بلے ہے تو صرف محمد مصطفیٰ ہے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ایک گل اور سن لو، پھر وہ رات والے رسالے دا، یہ رسالے وچ سورت فاتحہ دی قرآن پاک دی تفسیر بھی جا رہی ہے، مسئلہ حیات النبی دی تحقیق وچ جڑی 2100 احادیث ہیں ترتیب وار وہ بھی آ رہے ہیں، فتوے جڑے لوگ پوچھتے ہیں وہ بھی آ رہے ہیں، 1400 سال اج تو پہلے دے مسلمان دا حال وہ بھی آ رہا ہے۔ جنہ ساتھیاں نو ضرورت ہوے اس ساتھی کو لے سکتا ہے۔ السلام علیکم۔